داوے سمت ویر بچاون کیتے تیرے یہ اولے بہن گلیندی کدی شہر مکہ کدی کربل وچ بور یہ جائیں تبدیل کریں کدی شہر مکہ کدی کربل وچ بور یہ جائیں تبدیل کریں گل سمجھے او ڈٹھے ویر دے قاتل ہر جاتے تے بی بی دے یہ راہ بدلیں دی جڑا ویر دے قاتل ویر گدا بور یہ ہاتھ افسوس ملیں دی سات محرم دے دنوں کربلا دے میدان ظالمہ اعلان کیتا ہے جو پانی اٹھ پیمن گھوڑے پیمن حیوان پیمن مگر زہرا دی اولاد نو پانی نہ ملے انہاں کمینے آکے حسین سرکار نو آکھے پہلے دو محرم نو سرکار دیکھے ہمیں دریا دی من دے لگے آئیں انہاں کمینے آکے آکھے تو خیمے پٹ لو پانی پیمنا تے بڑی دور دی گالے توڑے بچے پانی ویکھ ہوئی نہیں سکتے شبیر سرکار نے جناب عباس نے فرمایا میرا ویر او جانے خیمے پٹ جا جتھا یہ کمینے آدن اس مقام تے نصب کر قبلہ استاد المعظم سید امیر حسین شابے لالے او پردین کے غازی سردار نے امام دا حکم سن کے نظوار دی ایک خیمے دیاں ترے چوباں پڑیاں چوتھی تے متھا لگے رو کے غازی آدھا آئے ہو میری قسمت صدقے جہاں بسم اللہ کرام میں بسم اللہ کرام امام ویکھیا تا عباس سردار دے بدن دے وال غصے نال کھڑے بدن نے چلر جائے اکھی سرخن زاروں کی تار پہیاں بستیاں اے منظر دیکھ کے میرا مولا خیام میں چاہے حصے دی بہن دے کولا کے سرکار فرمیندن اماں دی جائی عباس دی ضمانت تساں چاہیا سین دی آواز آندی ویر تساں آکھنا کیا چاہتے ہو بہ جو نیازے ویر تساں آکھنا کیا چاہتے ہو سرکار فرمیندن میں آکھنے آیا اپنے حصے دے بھیران واکھو دریا دی من تو خیمے پٹ لوے جتھا میں یاداں اس مقام تے لاوے میں آکھیا خیمے پٹ ترے چوباں پٹیاں چوتھی تے متھاس تے روندا پیا ہے تے آکھو اگر جلال وکھاونے نہیں تے نجف دور وج میرے نال غریب بن کے رہنا پوسی بسم اللہ کراں میں بسم اللہ کراں جلال وکھاونے نہیں تے نجف دور وج میرے نال غریب بن کے رہنا پوسی چاچا جی اگے آ کے بیٹھ جاؤ بسم اللہ کراں اگے آ جاؤ بسم اللہ کراں سین فرمیندی میرا ویر میں سمجھ گئی ہاں مرشدزادی حسین بادشاہ دے پاسے وے کے میری مخدومہ دی آواز آندی تساں خیمے پٹاونے نہیں یا میرے شیر نو روانا ہے سرکار فرمیندے میرا مقصد خیمے پٹاون نال ہے میں بسم اللہ کراں مرشدزادی دی آواز آندی تھوڑی جی مہلت دیو میرے حصے دا بھیرا خیمے پٹ گھن سی میری مخدومہ نے جناب فضا نو بلایا اما فضا جی سین لگی بن تے میرے غیرت مند بھیرا نو منجاک حصے دی بہن پہ یادی او جانے خیمے پڑ چا جتنا حسین حکم دے بھی اس مقام تے لا جڑا جناب فضا نے آکے سنیا دیتا ہے جو آلیہ سین بھی فرمے دی دریا دی مان تو خیمے پٹ لائے او مپانیوں عباس سردار دیاں جویں اکھی پہیاں وس دیاں ہیں رو کے فرمینے اما فضا تو میری بھی ماں ہے میں علی دا پتر ہاں اگر میرا تیرے تے کوئی حق ہے تو مہربانی کر میرے طرف جا کے سین دیاں قدمہ تے ہاتھ لا کے تے ہاتھ جوڑ گیا غلام کے دے مینوں مترئی ماں دا پتر جان دے ہو
سکے بھرا دی پاس کی تھی قدم چوم کے آنکھ میں علی دا پتر میں غیرت ماندا میں مر ویسا جہان دے بہادر جمائیں ایک ہی آکسن کے عباس بھی نالا تے خیمے پٹیندے رہے اے میری توہین ہے قدم چوم کے آنکھ ماں دی چادر دا واسطے ہی خیمے پٹن دا حکم نہ دیو انج کیوں نہ وعدے جو انہاں کبینیاں دیاں فوجاں ہٹا چھوڑ بسم اللہ کراں صرف 2 جملے بسم اللہ کراں مرشدادی سمجھ گئی ہے جو میرا ویر بڑے جلال ہے چاچا جی جناب فضا نے آ کے سنیا دیتا ہے نا تے مرشدادی دی آواز آندی میری ماں دی نشانی دائی ایک باری بات لگی وانج تے میرے غیرت مند بھیران وانج ایک سو نے حسین میرے پاس ہے بسم اللہ کراں ایک باری بات لگی وانج میرے غیرت مند بھیران وانج اس سے دی بہن پیا دی خیمے پٹیندائیاں میں باہر آواں میں برکا پائی کھڑیاں کوئی کمار کے گالیاں دا جلدی وانج سین واق تیرا قدم باہر نہ آوے میری اپنی قسمت میں خیمے پٹیندا بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں سونا رو پئے 2 جملے ہور چاکھاں میں بسم اللہ کراں سین واق تیرا قدم باہر نہ آوے میری اپنی قسمت میں خیمے پٹیندا بسم اللہ کراں صدقے جاواں گزر گیا ویلا عباس موقع بیدان رہے چڑھ پیا 10 محرم دا دن غازی بادشاہ اپنے خیمے چاہے ویکھیا ہے اگے فضل دی ماں مٹی تے بیٹھی ہوئی ہے پریشان حالت ہے سرکار فرمانے فضل دی امر دیکھو نیاز حسین میرے پاس میں مصحف پڑھنا بسم اللہ کراں سرکار فرمانے فضل دی امری میرے جیندیاں یہ حالت کیوں بنائیا بی بی بغور بیک کیا دیئے فضل دا بابا تو جیندہ ہے سرکار فرمانے کیوں میں جیندہ نہیں تیرے سامنے نہیں موجود بی بی آدھیے جے جیندہ ہے تے صرف اپنے واسطے حسین واسطے نہیں آواز آدھیے کیوں آواز آدھیے جس ویلے دا 10 محرم دا دے چڑھے شبیر دی پیاری دھی سکینہ سکا ہویا جام پانی دا چاہ کے ہر خیمے ایک واری گئی ہے میرا خیمہ معاشقی دا خیمہ سمجھ کے ساڑھے خیمے 9 واری آئی ہے ہر واری جدان دی رہی ہے میں نوا دی رہی ہے چاچی میرا اسگر ویر پیاس تو بیتاب ہے میں دیکھ نہیں سکتی چاچی نوا کو کوشش کرن متا پانی دا گھٹ مل پوے میں آدھی رہی ہاں تیرا چاچا ہونے خیمے چاسی میں آگ دے سا مگر فضل دا بابا تو جو نہیں لے آیا میں کیویں آکھاں بی بی آدھی 8 باری تا میں جواب دیتا ہے مگر نامی میری جگہ سکینہ آئی میں دلے سوچا میں ہن کیڑا جواب دے ماں یا سکینہ خیمے چ داخل ہوئی میں قرآن کھول کے قرآن دی تلاوت شروع کی تھی سکینہ آ کے میری کانڈ پیچھے کھلو گئی میں سکینہ دے پاسے دیکھیا نہیں قرآن پڑھنے چ مصروف رہیاں تھوڑی دیر کھلوتی ہے نا شبیر دی تھی آسمان دے پاسے دیکھ کیا دیئے میرا اللہ جو میں ایڈی غریب ہاں میرے نال بلیندہ بھی کوئی نہیں میں کیڑے ویلے دی کھلوتیاں چاچی نہ میرے پاسے بھیجیے نہ میرے نال کوئی گل کر دی بسم اللہ کراں سونے رو پہ بسم اللہ کراں جناب عباس جلدی نال سین سکینہ دے کول آئے میرے سردار دی دھی غلام دیکھے میں اتنی باری کیوں گئے ہو بی بی آدھی چاچا میرا اسگر ویر پیاس تو بیدار ہے میں بیٹھ نہیں بھی سکتی کوشش کرو پانی دا گھٹ متعمل ہوئے سرکار فرمینے میں تے کئی باری تیرے بابے بول گیا مگر تیرا بابا اجازت نہیں دیتا سین فرمیدی میں بابے دی زامنہ اپنے ہتھا نال چاچے نو مشکس انداز نال بوائیے فرمیدی چاچا ذرا جھکے ہو زوار جی اتنا غازی جھکے عباس سردار دے ہاتھ سین سکینہ دے قدمہ دیاں لگے اپنے ہتھا نال مشک بوائی چاچے دا ہاتھ نال کے تر بھی حسین بادشاہ دے پاسے بڑا لمبا مضمون وقت نو میں دیاں صرف 2 جملے بسم اللہ کرنا چاچا بھتری جی ٹر دے آندے حسین بادشاہ نے دیکھیا نا سرکار میں کے رو بھی پہن فرمینے نا باس تیرے بھی صدقے تیرے وسیلے تو بھی صدقے ہون میری گل سمجھے جے رونا دا غازی بادشاہ جدا قریب آئے نا آکے امام دے قدمہ دے ہاتھ لا کے دے مولا ہون میں نو ضرور میدان اس منجر دے اجازت دیو سرکار فرمینے نا باس میں نو غریب سمجھی کیوں مولا ساری زندگی تو میرے سامنے لفظ ضرور استعمال نہیں کیتا کہ ہون تو میں نے پیدا ضرور اجازت دیو غریب سمجھ کے عباس دی روح نکل گئی ہے روح کی غازیہ دا مولا غریب دا میں آواز علی تو کی میں غریب ہے آواز علی میں بیدا
دا پیا جس ویلے دا 10 محرم دا دن چڑھیا ہے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں کسے نہ کسے دی کوئی نہ کوئی سفارش آ ویندی ہے میں او غریب ہاں جس دی ماں مدینے رہ گئی نہ میرا کوئی سفارشی ہے اکھی دے سامنے شگرد مریندے پیا ویدا دل دیاں دل وچ لے کے بیٹھا ہویا بسم اللہ مولا غریب تا میں ہاں سرکار فرمائنا نباس دیکھے نا سکینہ تیری سفارش بن کے آئی ہے میں مقامل لگا بیان کرن لگا سرکار فرمائنا سکینہ جی بابا اے چاچے نو مشک تین پوائیے ہاں بابا میں پوائیے کیڑے پاسے بھیجن دیئے بابا میرا اسگر ویر پیاس تو بیتاب چاچے نو بھیجن دیئے کوشش کرن متا پانی دا گھٹ مل پوے سرکار فرمائنا سکینہ مشک جو پوائی علیہ حسین مبانیاں تے مادمیاں میریاں ماما تے بہنا ہو آخری جملے سرکار فرمائنا سکینہ مشک جو پوائی مینو اے 10 بھیڑا پیارے ہاں بابا مینو بڑا پیارا سرکار فرمائنا ایک باری وقت 10 اصغر پیارے ہاں بابا مینو اپنی جان تو بھی زیادہ دیدے تے سرکار سار جو کے فرمائنا تیرا 6 مہینے آئے میرا 32 سالہ سوچ کے ٹورے متا تیرا بھی نہ بچی تے میرا بھی مرا چھوڑے بسم اللہ کراں بیان کر کے رویا کرو غریباں دے غم وچ بسم اللہ کراں میں صدقے جاواں آخری مکان ہے پردیسیاں شہیداں دی بسم اللہ کراں سرکار فرمائنے نباس خیمے چ اجازت لے لے میری طرف اجازت عباس خیام میں چاہے زہرا دی دھی نے قدمہ تے ہاتھ لا کے عرض کی میری مرشدادی ماں دی چادر دا واسطے مینوں میدان وچ ونجن دی اجازت دیو چچا جی اس ویلے پاک مخدومہ نے تمام مستوراں نو بلا کے سین فرمیندی بیبیاں میں تواڈے کولوں معافی منگدی ہاں کیوں آواز نہیں میں تواڈے پردیاں دی ضمانت چاہیا تے جائیں دی آسرے تے میں ضمانت چاہیا او موت دیاں اجازتاں پہ منگدا ہے صدقے بسم اللہ کراں بسم اللہ کراں بہت لمبا مضمون ہے مل گئی اجازت من دریا تے آیا غازی مشک پانی دی بھریے واہ خیام دے پاسے موڑی آخری جملہ جس انتظار اچ بیٹھے ہو مکانی دے ماتری میریاں ماما تے بہنا عمر تے شمر نے حکم دیتا ہے مشک پانی دی خیمیاں تک نہ ونجے ساریاں فوجیاں حملے شروع کیتے نباس سردار تے تیراں لے تیر مرے دن پتھراں لے پتھر مرے دن نیزیاں لے نیزے مرے دن کوشش یہ ہے جو مشک پانی دی خیمیاں تک نہ ونجے میری پتھر دی زبان نہیں نہ میں کدی سخت پڑے ہے میں کی میں آکھاں ایک ملعون نے چھوک کے وار کیتا ہے غازی بادشاہ دا سجا بازو کلم آیا آواز ہے بسم اللہ اصغر دا صدقہ ایک کمینے وار کیتا ہے کھبا ہاتھ کلم آیا آواز ہے بسم اللہ سکینہ دا صدقہ ایک کمینے تیر ماریا جڑا مشک وچ لگا ہے تیر دا لگنا ہاں پانی مٹیونا شروع ہے پانی مٹیندا ویکھنا چاچا جی غازی آسمان دے پاسے ویکھ کے آتا ہے میرا اللہ ہن میں جیندا خیام وچ نہ بجا بسم اللہ کرم ہو گئیاں تمہیداں جڑے روਣ واسطے مٹیاں تے بیٹھے رہے ہو ایک ملعون نے ایسا وار کیتا ہے جس نال غازی بادشاہ گھوڑے دی زین تو لہ پین عرض پیا کریندا لتعظیم تو معاشقی تسیاں دا صدقے میں بسم اللہ کراں صدقے جاواں بسم اللہ کراں جڑا بندہ نہیں رو سکیا میرا دل جاندا میں بچہ آکھاں عرض پیا کریندا لفظیں تو آسرا سیداں دا صدقے جڑا بندہ عبادت تے شامل نہیں ہو سکیا میرا دل جاندا میں پھر جا آکھاں عرض پیا کریندا لفظیں تو آس غریباں دی غازی بادشاہ جو رہ گئے سیدان دے گھارے چ بچ کے رشہ گئی ہے سائیاں دا فرمان ہے ساڑے گاں میں جیوے رو جیوے چوک بردادار یاراں دی رات رونے آنا پہلے آکھے لفظیں تو معاشقی تسیاں دا پتا کیا لفظیں تو آسرا سیدان دا پھر آکھے لفظیں تو آس غریباں دی جے دل بن گئی روان دے حسین دا واسطے ویکھی میرے پاس تے میری گل سمجھی عرض کیا کرے دا لفظیں تو ویر رکیہ دا نہیں رونا دا بسم اللہ صدقے میں بسم اللہ کراں عرض پیا کرے دا لفظیں تو ویر رکیہ دا تے جڑا بندہ جاتا ہی نہیں رو سکیا عرض پیا
صدقے بسم اللہ کرا تسی کھول کے رو سکتے ہو تواڈے تے پابندی کوئی نہیں تواڈے ہاتھ آزاد نے تسی ماتم کر سکتے ہو ارمان اس گل ہے حسین دیاں بہناں دے ہاتھ رج گئے آئے صدقے صدقے میں بسم اللہ کرا جس بندے دی عبادت نہیں ہو سنگی میرا دل چاہتا ہے میں ترجمہ چکرا عرض پیا کریں دا لفظی تو برکا زینب دا کہ ہل خیمیاں دے وچ پہ گئی گھنٹے کدوا بھر جایا دے وہ مان دیکھا کتے بہ گئے لتازی تو برکا زینب دا تے ہل خیمیاں دے وچ پہ گئی گھن کے کدوا بھر جایا دے وہ مان دیکھا کتے بہ گئی اگے آ جا کرے دا لتازی تو برکا زینب دا تے ہل خیمیاں دے وچ پہ گئی گھن کے کدوا بھر جایا دے وہ مان دیکھا کتے بہ گئی اگے آ جا چچا جی عرض پیا کریں دا لتازی تو برکا زینب دا تے ہل خیمیاں دے وچ پہ گئی گھنٹے کدوا بھر جایا دے وہ مان دیکھا کتے بہ گئی گل سمجھے صدقے جی عرض پیا کریں دا لتازی تو برکا زینب دا تے ہل خیمیاں دے وچ پہ گئی گھنٹے کدوا بھر جایا دے وہ مان دیکھا کتے بہ گئے او کرم فرات دو فضل دی امڑی تے ایو حق لانڈے دی رہ گئی اٹھ جاگ محافظ پر دیا دا وادر زین دی جا در لے گئی لے گیا بھڑا شام صدقے جاواں میں بسم اللہ کرا عرض پیا کرے دا لتازی تو برکا زینب دا کہ ہل خیمیاں دے وچ پہ گئی گھنٹے کدوا بھر جایا دے وہ مان دیکھا کتے بہ گئی او کرم فرات دو فضل دی امڑی ایو حق لانڈے دی رہ گئی اٹھ جاگ محافظ پر دیا دا وادر زین دی جا در لے گئی صدقے جاواں دو خالت ہے گھوڑے تو حسین بادشاہ بڑی مشکل نال پہنچے سر جھولی اچ پائے داڑھی چم کے فرمینے نباس میں آ گیا مولا تواڈی مہربانی زوار جی اگر پہنچو تے ایک ہور احسان فرماؤ میری آنکھی تو خون پونجو میں ویکھنا چاہنا مظلوم کیویں ہوندے صدقے صدقے بسم اللہ کرا سارے عبادت شامل ہو میں ویکھنا چاہنا مظلوم کیویں ہوندے عباس کوئی میں بسم اللہ کرا میری آنکھی تو خون پونجو میں ویکھنا چاہنا مظلوم کیویں ہوندے حسین دے سب تو بڑے نقصان دا نام ہے عباس صدقے جاواں بسم اللہ کرا غازی کوئی حسرت ہو اتداس مولا کچھ نہیں منگنا ایک تا میری لاش خیمے نہ گھن وجے دوجا سین سکینہ میری لاش دینا ہوئے کیوں عباس مولا میں پانی واسطے قیام تے پانی پہنچا نہیں سکیا داڑھی چونکے فرمینے تیری وفا تو صدقے
मंगना। सरकार फरमाते जे तू कुछ नहीं मंगना मेरा दिल है मैं तेरे को कुछ मंगा। मौला तुसा क्या मंगदे हो मेरी गल समझा जेड़े मुबारी मार के आए बैठे हो। बिस्मिल्लाह कराम है हाथ साथ ले के आसो दो जुमले। मौला तुसा क्या मंगदे हो? सरकार फरमाते ने सारी जिंदगी नौकर सदवाए मेरा दिल एक बारी अपनी सोनी जुबान नाल मैनू फिर आजाद। अब्बास दी आवाज आनी मोरा विरासत ते जनाब हसन या सैनी ज़ैनब ते कुलसूम है किवें विरासत। सरकार फरमाते ने अब्बास में समझो परदेस किसे परदेसी सैयद सवाल कीता मैनू परदेसी सैयद समझते सच्चा मेरा। अब्बास दी आवाज आनी मत थोड़ी अमड़ी नाराज होवे जो मेरे पुत्रां दी रेसां करेंदार पासे दे नालों परदादार दी कूकाई साढ़े चा मैं रादिया मेरा परदेसी बचड़ा कदा दा सिकदा वदई। अब्बास ने पहचानी हुसैन दी आवाज मौला दे पासे वेख्या दे हायो मेरा पुत्रा मोया भीरा हायो मेरा भीरा मोया भीरा हायो मेरा मुसाफिर भीरा लड़का ना दा हटे आवाज अब्बास मैं भी आदि भाईवाल खेमे दे पासे गादी वेख्या दे हायो मेरी शाम दी कैदन बहन हायो मेरी बाजारां पत्थर झलन वाली बहन आयो मेरी दरबार आई निर्वार देवन वाली बहन। सरकार फरमाते ने अब्बास मैनू विरासत दे मेरा हां ठहरे क्योंकि तू मेरा छोटा वीर है मेरा दिल चाहता है मैं तेरे से एक सवाल करा चा। मौला क्या पूछना चाहते हो? दाढ़ी चूम के फरमाते ने हे दस्तूर सवारां दा दिलां दे कोच दे विच हथ पा के किवें ला पिया है तो ज़ेन तो दो में बाजू कलाम करा के हुसैन आवाज आई पहले सारे झड़े ते वल फंस गए पैर रकाबे मकबा बिस्मिल्लाह करा ताइयों ते प्यादा चोन मैं वीर दी मसशर बिस्मिल्लाह करा बिस्मिल्लाह करा हे दस्तूर सवारां दा दिलां दे कोच दे विच हथ पा के किवें लै पिया है तो ज़ेन तो वाद में बाज़ो कलाम करा के बात में हुसैन चुम वीर दी मसशबीर आखे तेरी मौत ने छोड़ी चुम वीर दी मसशबीर आखे तेरी मौत ने कमरे ने छोड़ी चुम वीर दी मसशबीर तेरी मौत ने कमरे ने छोड़ी कमरे दी मसशबीर आखे तेरी मौत ने कमरे ने छोड़ी मैं दादा सोहना बसदा दाढ़ी चुम के फरमाते मैं दी